پتہ نہیں۔ امی، کپڑے میں اپنے وی چا لئے نیں تے تسی چلو میرے نال، چلیے ہن۔ کیوں؟ تے کتھے جانا اے؟ تیرے گھر، ہور کدے جانا اے؟ کوئی نہیں جاونا۔ وجہ؟ اتنی اس بےعزتی کیتی اے تہاڈی، اتنی اس بےعزتی کیتی اے میری، تے حالے وی توں آہندی پئی کوئی نہیں جانا۔ تے کیوں؟ اسی کوئی نہیں جاونا، اس توں وی غلطی تیری اے میری دھی۔ میری کیہڑی شے دی غلطی اے؟ توں اونوں دس سکدی سی نا بھئی میرے مامے the phone اے، توں کیوں کن نال لایا؟ اس نوں شک پونا کوئی نہیں؟ میری ماں، میں اوندے ڈر دی وجہ توں نا جلدی جلدی کن نال لاہ لیا فون۔ او اس وجہ نال، کیونکہ او ہے ہی شکی جیہا۔ اس آکھنا پتہ نہیں ایندی ماں کہیں دے نال گل کرویندی پئی تے کہیں دے نال نہیں کرویندی پئی۔ آمہ شیر جیہڑا اے نا بہت اچھا اے۔ امی، او تیرے نال اچھا کوئی نہیں، او تینوں چنگیا نہیں سمجھدا۔ او آہندا ایندی ماں نہیں صحیح۔ ہلو، تینوں آہندا تے مینوں کیوں نہیں آہندا؟ پتہ نہیں مڑ تیرے منہ تے کیوں ایڈا بھوپا بن جاندا اے۔ لیکن میں کتے نہیں جانا تے نہ توں جانا، ٹھیک اے نا؟ تے اکے گھر بہو تے آمہ شیر آمدا اے نا تے میں اونوں سمجھانی آں۔ لیکن ویکھ نادیہ، آمہ شیر تینوں بہت پیار کردا اے۔ تے مینوں پتہ اے جتنا اک پیار کردا اے۔ اگر او مینوں پیار کردا ہوندا نا، تے اس میرے تے یقین وی کرنا، لیکن اس تے یقین کیتا کوئی نہ، اس تے بےعزتی کیتی تے آپ نکل گیا۔ میری کملی دھی، جتھے پیار ہووے اوتھے شک ہوندا اے۔ او میری ماں، تینوں کیوں نہیں سمجھ آندی پئی؟ او تینوں نہیں چنگا سمجھدا۔ او آہندا اے، تیری ماں تینوں پٹھیاں متاں دیندی۔ کیہڑیاں توں مینوں پٹھیاں متاں دتیاں ہن تیکر؟ جدوں دی میری شادی ہوئی اے، توں مینوں اچھی مت ای دتی اے۔ میری دھی، گھر والے نال نہ لڑی کر، میری دھی، ایہہ کم نہ کیتا کر، میری دھی، انج نہ کیتا کر۔ تے اونوں اس گل دی سمجھ نہیں آندی پئی۔ اونوں سمجھنا چاہیدا اے نا۔ ٹھیک اے، اونوں سمجھنا چاہیدا اے۔ لیکن آمہ شیر جیہڑا اے نا، دل دا بھیڑا کوئی نہیں۔ توں ہی من جا۔ تیرے بارے جس ٹائم او گل کردا اے نا، میرے کول برداشت نہیں ہوندا۔ میری ماں، توں مینوں سدھیاں متاں دیندی، اونوں لگدا اے کہ توں مینوں پٹھیاں متاں دیندی اے۔ او تے تینوں پتہ اے نا، میں تینوں سدھی متیاں ہی تے نالے جس ٹائم احمد شیر تے میری لڑائی ہوندی اے نا، تیرے منہ وچ اکو ہی گل ہوندی، توں غلط اے، توں غلط اے۔ او تاں غلط ہے ہی نہیں۔ لیکن آمہ شیر نوں میں کیویں غلط آکھاں؟ او پتر اے میرا، جوائی اے۔ جاوے، توں وی گھر وگ جا اپنے۔ ایویں آمدا ہی تیریاں وی ناساں نہ بنھی کھلوتا ہووے۔ اینوں کیوں واڑی رکھنی اے؟ اگے وی کل نقصان کر کے چل گیا۔ کی کراں؟ اوندی ماں کتے اوراں پراں جاوے تے او آ جاندا اے، مڑ کی اے؟ اچھا، سکون نال بہو، تھلے بہو۔ امی، میری گل سن، میں ہن اس گھر وچ کوئی نہیں رہنا۔ بس، بات ختم۔ ایڈا بھوم اے بھئی میں اونوں سمجھاندی وی رہی ہاں بھئی ماموں دی کال آئی اے تے امی میری گل کروائی اے۔ تے نمبر وی میرے فون وچ ودا نہیں، کال کر کے ویکھ لیندا، لیکن اس تے ایہہ گوارا ہی نہیں کیتا۔ میرا نہیں اے دل مندا بھئی میں تیرا گھر خراب کراں، ٹھیک اے نا؟ لیکن آمہ شیر اتنا اچھا اے۔ بس ہن تینوں چنگیا سمجھنا ای سو تے میں اوندے نال رہنا اے۔ تینوں نہیں سو نا چنگیا سمجھنا تے میں اوندے نال کوئی نہیں رہنا۔ ہاں، مینوں نہ چنگیا سمجھے، صرف توں اپنا گھر بچا۔ مطلب او میری ماں نوں کجھ وی آہندا رہوے تے میں سندی رہواں، برداشت کردی رہواں؟ کجھ نہیں آہندا رہوے۔ میری ماں، جدوں توں صحیح اے تے تینوں صحیح آکھے نا، تینوں غلط کیوں آہندا اے یار؟ او میرے منہ تے تے نہیں نا آہندا، تینوں ہی آہندا اے نا، میرے کن پچھے ہی آکھدا اے نا تینوں۔ الٹا مینوں آہندا پیا، اکھے لے توں ماں نوں اوراں لے کے آ گئی اے، توں ادھر جاندی اے تے میں ادھر تیرا جانا برداشت نہ موں کردا۔ ہن تاں تسی ماواں دھیاں دوویں کٹھیاں رہسو، یہ ہوسی، وہ ہوسی۔ اچھا، میں تیرا گھر جیہڑا نا میں اجاڑ نہیں سکدی، تے میں چل جاں گی اپنے گھر، ٹھیک اے؟ امی نا؟ پر کیوں یار؟ تیری دھی دا گھر اے، توں آنا وی اے، جانا وی اے، رہنا وی اے، کھانا وی اے، پینا وی اے۔ ایہہ کیوں انج کردا اے بھلا؟ نادیہ، توں کیوں نہیں مندی؟ کی اے تیرے ذہن چ، مینوں ایہہ دس۔ ایڈا چنگا ہے وا، ہن کی اے؟ کی خرابی اے اوہ چ؟ مینوں نہیں پتا کی خرابی اے۔ او نہیں نا سمجھدا تے سمجھنا توں وی کوئی نہیں۔ بس، اونوں وی سمجھا سمجھا کے تھک گئی آں۔ میری ماں تیرے نال بہت اچھی اے، تینوں او جوائی نہیں سمجھدی، تینوں اپنا پتر سمجھدی۔ اچھا، میں تینوں لے جانی رسا کے، تیرا گھر خراب کر چھڈدی آں، مڑ تے میں بہت چنگی ہو جاونا اے نا۔ آمہ شیر آکھنا، ویکھ، ایہو ماں ای جیہڑی لے گئی اے تینوں۔ اچھا ٹھیک اے، مینوں نہیں پتا، جو دل کردا اے نے او کرو۔ نہ ذہن خراب کیتا کر میرا۔ میں ہی تاں ذہن خراب کیتی ودی آں میری ماں، تیرا وی تے احمد شیر دا وی۔ لیکن مینوں اوہ چ کوئی غلطی محسوس نہیں ہوندی اے بھئی او غلط اے، ٹھیک اے نا؟ او اتنا اچھا تیرے نال، تینوں اتنا پیار کردا اے نادیہ، ہور تینوں کی چاہیدا اے؟ اچھا ٹھیک اے، مینوں نہیں پتا، جو تہاڈا دل کردا اے کرو۔ ایہہ چھوہر نوں میں کیویں سمجھاواں؟ خیر اے، لڑ کے چل جاندا، آ جاندا، میں سمجھا لینی آں، لیکن نہیں، اکے رٹ تینوں بڑا بھیڑے آہندا تے آہندا تے آکھن دے۔ تماشا۔ کیویں منہ تے وار چاڑھ کے تے کی بنے؟ او کجھ نہیں بنیا ہویا یار، کیہڑا کی بننا؟ یار، میرے متھے تے گرمی لگدی۔ ہلا تے اے توں مینوں اے دس، اگے تیرے انج رنگ میں نہ مووے دا۔ او یار، گھر دا مرنا مکدا نہیں یار، میں تینوں کی دساں، ہن تینوں کی دساں؟ تینوں دسیا تے مڑ کیویں آہندے نے، گھر دیاں گلاں باہرلے بندے نے۔ اسی تینوں ساریاں گھر دیاں دس چھڈے نے، تینوں دسن لگا، اے گل بھیڑی پئی لگدی اے۔ بڑیا رن نہیں میری، او اپنی امبو جی نوں ہن گھر لے کے آ گئی، مینوں اتھے بیٹھی ہوئی نہ چنگی لگدی۔ اے اوندے کول ملن جاندی آ، مینوں اتھے چنگی نہ لگدی۔ ہن پلی آئی تے اونوں لے کے تے گھر آ گئی اے۔ اللہ، اس واسطے ناراض ہویا جانا؟ اس واسطے ناراض نہیں، اگاں ہور ڈرامے شروع ہو گئے نے ہن۔ گھر تاں آ ہی گئی ہے نا، لیکن گھر آون دے نتائج ہن آونے شروع ہو گئے نا۔ بھئی دھی نوں کول بہا کے تے اوندی گپ شپ لویندی گھتی آ۔ اوئے ہولے اوئے، میں مراں، میں وی اگلی واری او رنگ ڈٹھا ای۔ بڑیا، میں کدی وی شک نہ کرنا۔ جیہڑا او دوئے ملنگی نہیں، ہاں۔ نلکے اڈے والا، انہاں دا جیہڑا معاملہ میں سنیا نا، اس لئی مینوں تسلی ہو گئی، ماواں دھیاں رل جاندیاں نا تے رل کے تے کوڑ کھٹیندیاں نا۔ اوئے، اگلی وار میں وی رنگ ڈٹھا ای۔ کیہڑا توں اے؟ حیدر نہیں او، حیدر سوہنا جیہا چھوہر۔ آ کال جی۔ آ کال جی، او اس دی ماں دے کول گوٹھیاں لا کے بیٹھا آئی، منجے دے اُتے۔ کیندی ماں کول؟ نادیہ دی۔ اچھا۔ جی آ، بڑی گٹ مٹ تے بڑیاں نکیاں نکیاں گلاں پئے کرن۔ میں تاں اگے ہوں، میں آکھیا مینوں کم آ اتھے تے بلایا، جے میں اگاں تکیا تاں او بیٹھا ہویا کھٹ دے وچ۔ ملنگی، میں سوچدا ہاں بھئی اس رن دے جیہڑے چھوٹے چھوٹے چکر لگدے نے نا پیکیاں تے، بھئی یا تے اینوں بہوں محبت ہے پیکیاں نال، تے یا ایندا پچھاں کوئی نہ کوئی نہ کاشا ایں تھڑدی ہے تے ایں کوئی کدے ٹانکا اڑے ہویا اس۔ فون رکھیا ہویا؟ فون تاں ہے اس۔ فون ہے اس نوں؟ ہاں۔ گلاں تاں لوڑ گئیاں، گلاں مک گئیاں۔ او فون تے گل دھی دی کریندی ہے حیدر نال او۔ ایندا مطلب ہے میرا شک جیہڑا نا، او تسلی چ بدل گیا ہے۔ حیدر نال اس فٹ کرائی ہوئی ہے، جے اگلی پچھیں گل تاں۔ اس میں تاں گل کرنی نہ آئی، میں آکھیا گلاں این پٹی جاونی۔ بس کر ملنگی، بس کر۔ تے اپنے پیراں تے کہاڑی پیا مریندا، ترکڑے ہو کے گل۔ کہاڑی میں کوئی نہیں مریندا پیا۔ او ماں دھی اپنے پیراں تے مریندے پین۔ میں تاں چھوہر چھتر آں، میں کدے ہور دے پرنی جاساں۔ پر جیہڑے تماشے او بنائی ودیاں نا، ہن میں تماشا زیادہ دیر کوئی نوں چلن دیونا، اے وی میں تینوں دس چھڈاں۔ شیر، توں کیڈا چنگا ہے، سوہنا وی ہے، جوان وی ہے، پہلوان وی ہے، تے گل بات آلا۔ تیرے تے پلے ککھ وی نہ چھڈی کھلیاں ماواں دھیاں۔ ہن توں ویکھ لیسیں بھئی ہوندا کی ہے۔ ہاں، نہیں، نہیں، مائی، اک واری نا ملنگی ہن پھڑی پھڑی کر چھڈیسی نا آپ کی نانو۔ جیہڑے ملنگی دے ڈنگے ہن، او کدی نہیں پانی نہ منگیا۔ اکسی چنگا روٹی کھاون گیا ہے، میں اور ساہی کڈھن آ گیا۔ فون کر، جیون دا۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پریمی، کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک، توں سنا جیون؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ توں سنا، کم شم دی تے فٹ جا رہیا؟ کم شم پہلے تے میں چار پنج دن ویہلے گزارے نے، تے ہن اللہ کیتا کم صحیح لگ گیا ہے۔ تے آیا میں روٹی کھاون تے میں جے جھٹ ریسٹ کیتی ہے۔ اچھا۔ ہن جاندا پیا ہن ایہدے فیکٹری آ۔ ٹھیک ہو گیا۔ ہاں۔ ہور؟ ہور خیر ہے، اللہ دا شکر ہے، بالکل ٹھیک ٹھاک ہے۔ کوئی نویں تازی؟ نویں تازی ایہہ ہے۔ بھائی جی، تیری رن شریف تے میری بہن۔ ہاں۔ او جوائی دے بوہے تے جناب بیٹھی ہے۔ کیوں؟ اوہدی دل دی گل ہے، اللہ دے بندیا۔ دل دی گل، میں آکھیا بھئی توں او بھرا کول وگ جاویں، جاوے تاں تیرے بوہے تے جاوے، اوتھے کی کرن جانا اس؟ نہیں بھائی، میں لین گیا ہاں تے اس میرے نال تاں نہ ہی آئی۔ ہاں۔ تے آکھیا اس، نہیں، نہیں، میں تھائیں چنگی ہاں۔ تے دوئی وار پتہ لگا جو نادیہ لے کے ہن گھر وگ گئی۔ صحیح ہے بھئی، صحیح ہے۔ بہوں کچھ گل سوانی ہے بھئی، ہن میں آکھ کے وی آیا بھئی سانوں کائی نہیں لوڑ۔ او سیانے بندے تے دھیاں دے گھروں پانی نہیں پیندے، تے او مڑ اتھے ڈیرے لا کے بہہ گئی ہے۔ یار، توں مینوں ایہہ دس، اگر جوائیاں دے کوئی اتھے پانی نہیں پیندے، تے ایہہ لگی گئی ہے، تے بڑیا اینوں کوئی سمجھایا کر، خدا دا واسطہ ای، پتہ نہیں ایہہ چھوہر کیہو جیہا، ساڈی کی، او ساڈا رشتہ دار ہے احمد شیر۔ میں تاں انہاں نوں پولے مارو سنا، میں تاں تاں راضی ہاں۔ یار، میں کی پولے مارنے نوں؟ میں کی پولے، توں مار اونوں، میں کیوں ماراں؟ او اگوں جوائی ماروس تاں نک تے لگوس تاں گھر ہٹنا سی، تاں مڑ پتہ لگنا سی بھئی ہن تاں بھرا دا بوہا ہی ہے، ہور تاں ہن بوہا ہی کوئی نہیں۔ تے دیواراں تے نک تے نہ لگی تے مڑ میرا ناں ہی جیون وٹا چھڈیں۔ او یار، اللہ دا ناں ای، اوندے متھے لگ کے اونوں آکھو بھئی او لڑدا پیا تے بے عزتی پیا کریندا ہے۔ چل ادھر مڑ وگ جاساں۔ میں او چھوٹا جیہا موبائل لے کے دتا ہویا، او 7000 کال کیتی، اس مڑ چایا کوئی نہ، ہن قصور ہے۔ اچھا۔ او شکل شکل تاں ہے کوئی نہ، فون جتھے رکھ دیے بس بھل جانا سی۔ او اپنا ستی ڈٹھی پئی ہونی۔ پتہ نہیں ہن مینوں کی پتہ ہووے۔ ارے چلو ٹھیک ہے، میں جاساں۔ ہاں۔ تے آکھساں مینوں پریمی فون کیتا ہے۔ توں مہربانی کر میرے گھر آ۔ یار، اوہنوں آکھو بھئی میں پرسوں تک پیسے وی گھلیساں۔ تے گھر ٹنگی، جے گھر نہ ٹنگی سکدی تے اوہنوں آکھ بھئی میرے بوہے تے پیا آہندا آ جا۔ بھرا کول سوہنی لگدی ایں یا اودے جا کے بہہ گئی ایں۔ ہڈو کائی نہیں، شریکاں دی گلاں توں ہی نہیں ہردی۔ بہوں کچ گل سوانی آ۔ چلو ٹھیک ہے، میں جاساں اج۔ چلو ٹھیک۔ صحیح ہے بھئی، صحیح ہے۔ کسے نہ کھاتے دیاں ہے، پتہ نہیں کی ہن میں تینوں آکھاں تے کی نہ آکھاں۔ اتنی گرمی، میں تاں سر نوں پیڑ چڑھ گئی۔ ہن مڑ کیوں امی سر نوں پیڑ چڑھی بیٹھی ہے؟ انجے۔ تہانوں سر نوں پیڑ چڑھی کھلوتی ہے؟ خیر نال سر نوں پیڑ چڑھی کھلوتی ہے؟ تسی تاں اگلیاں نوں سر نوں پیڑ چڑھاون والے ہو جی، تہانوں کیتے چڑھنی ہے؟ نادیہ، اماں شیر نوں چاہ دا کپ بنا دے اک۔ کیا آکھیا چاہ؟ کتیاں نوں پا چاہ، میں کوئی نوں پیونی چاہ۔ سمجھ آئی ہے نا؟ کی ہویا ای؟ پچھوں لا پٹیتا آندا، خیر تے ہے؟ میں تیرے سارے کارنامے سن لے ناں تے سارے سمجھ لے ناں۔ کی بکواس کردا پیا ایں؟ میں ادوں منہ تیرے تے مارنی ہے، بکواس کردا پیا۔ اماں شیر، گل تے سن، کی ہویا میرا آ پتر؟ سن لئیاں ہوئیاں میری ماں تہاڈیاں گلاں۔ تے کی گل ہے، دس تے سہی، کیوں؟ ہلا شیری ادے دینی ہے، ہن ایتھے وی آ گئی ہے دیون۔ اماں شیر، امی نال بدتمیزی نہ کر، سمجھ آئی نا؟ نہیں، میں ایندی پوجا کراں، کیونکہ پوجا کرن دے لائق دی ہے۔ پوجا کرن دے لائق دی ہے، کیونکہ میری ماں ہے، سمجھ آئی نا؟ آ ویندی پئی ہے۔ ایہو جی شالا ماں کسے دی وی کائی نہ ہووے۔ سن لے اپنے کناں نال۔ تیرے ورگی وی دھی کسے دی وی کائی نہ ہووے ماں دی۔ کی کیتا میں؟ دس۔ ادے ہی کارنامے میری ماں کرا ایندے کولوں۔ اینوں لئی جا، میرے کول طلاق لے لا۔ مڑ بھاویں کسے نوں سد اتھے بوہے تے، تے بائی رکھ ایندے نال۔ اماں شیر، کیہو جی گل میرا پتر؟ آ میں سن لئی ہوئیاں ساریاں گلاں تہاڈیاں۔ تے سارے کارنامے میرے سامنے آ گئے نا۔ کی کارنامے میرا پتر، او دس۔ تے میں تینوں آہندا پیا۔ اوقات توں باہر نہ کجھ ڈھیر ہی ہوندا پیا توں۔ تے میں تینوں دسدی پئی آں بھئی اوقات اچ رہو تے زیادہ بہتر ہے، نہیں تے میں بھل جاساں کہ توں میرا گھر والا تے میں تیری رن آں۔ تے میں وی بھل جاساں بھئی تیری ماں ایتھے کھلوتی ہے۔ میری ماں جتنا تو کتے دا کردی ہے نا، کسے دا نہیں۔ توں منہ تے مرساؤں گیا۔ تمیز ہی بھل گئی ہے توں، گل کیویں کرنی ہوندی ہے؟ نادیہ، تے کیویں گھر والے نال گل پئی کرنی؟ تے ہور اس دی میں پوجا کراں؟ تمیز کر۔ اے کیڑی فلم دی شوٹنگ چلدی پئی ہے؟ بے توں دھی نوں مار کے تے مینوں وکھاؤں ہے کہ توں بڑی چنگی ہے۔ مینوں سارا پتہ ہے، چانن ہے تیرا وی تے تیری دھی دا وی۔ جا اودے ہی لے جا، ایتھے تاکہ او نہ آ سکے۔ ادے اس بھائی کے آونا ہی نے جینوں سدینی ہے میری ماں۔ گل کردا پیا ہے؟ اسے دی گل کردا پیا جیڑا اتھے آندا ہے تے بہندی ہے تیرے کول۔ عزت راس کوئی نہیں۔ تے او سیانے سچ آکھن کہ کتے نوں کھیر نہیں پچدی، تینوں میں پچدی نہیں پئی۔ تے باقی نادیہ، بکواس بند کر۔ این گھر والے نوں کتا سدیدا ہے؟ تمیز کوئی نہیں۔ مینوں نالے نا۔ تو میرے نال جتنی وی کر لوے نا، ایندا کاں چٹا ہے تے چٹا ہی رہنا ہے۔ اس کوئی نہیں سدھرنا۔ نالے نا، ہن تو اوقات چوں باہر ہو گئی ہے۔ تو مینوں کتا سدیا ہے۔ تے میں ہن لعنت ہی نہیں کرنی، تینوں میں وساونا ہی کوئی نہیں۔ میں ہن تینوں دساں طلاق ہو۔ نہیں، اماں شیر۔ تیری اوقات۔ بہتر ای نے، ایتھوں نکل جاؤ دوویں۔ نہیں تاں ہن بڑا بھیڑا ہو گیا۔ میں تیریاں سن لئیاں جیڑیاں سننیاں۔ نادیہ، بس میرا پتر، میں اپنے گھر چل جانی ہاں۔ تے تو اپنا گھر وسا، تو نہ اجاڑ۔ کیوں بدتمیزی کرنی ہے اوہدے نال، اماں شیر نال؟ اماں شیر بہت اچھا ہے۔ او جو تیرے تو چڑدا ہے، کیڑی وجہ تو چڑدا ہے؟ کیڑا تو اوہدا نقصان کیتا ہویا؟ کیڑے تو اوہدے بندے مارے ہوئے نو؟ ہن کی ہے تینوں؟ ذہن نوں فریش کر، نہ لڑیا کر، اپنا نہ گھر خراب کر، نادیہ۔ مینوں شوق نہیں اپنا گھر خراب کرن دی، سمجھ آئی نا؟ تے نہ میں کدی ایہہ چاہیا بھئی میرا گھر خراب ہووے، پر کیوں نہیں تینوں چنگیا سمجھدا؟ مین وجہ تے اوئے، کی رولا پیا ہویا ہے؟ ہیں؟ کجھ وی نہیں ماموں، میرے گھر والے دے نا اکھیں تے مینہ۔ بس کر، چپ کر۔ مینہ چڑھی ہوئی ہے، مینہ چڑھی ہوئی ہے۔ میں پریمی فون نہ کریندا نا، میں کوئی نہیں آؤنا۔ آ گیا؟ ماشاءاللہ، شکر تے الحمدللہ، آ گئے ہو تسی۔ کی حال ہے؟ آ جیڑیاں سوغاتاں نا، میرا جو حال ہے نا، او میں آپے جان لئی گیا۔ آ جیڑیاں دوویں سوغاتاں ہن نا، انہاں نوں عزت تے دانت نال لے کے جاون والی گل کر۔ کی بکواس پیا کرینا؟ مینوں بکواس ایتھے دسن دی نہیں ضرورت، نہیں تے میں بھل جاساں کہ تو انہاں دا کوئی لگدا ہے۔ ایہہ جیہڑی بےعزتی ٹکے ٹکے دے بندے منہ چا کے اور آ جاندے تے مینوں بکواس دسن ایتھے۔ جیہڑی میری بےعزتی توں کیتی ہے نا، ایہہ کرائی ایس ڈین، ایس میری بھین نہ ایتھے آندی تے نہ ایہہ میری بےعزتی ہوندی۔ اپنی بھین وی لے جا تے آہ کی لگدی اے، اینوں وی لے جا نال۔ اچھا۔ مہربانی تیری، بھلا ہوسی تیرا۔ تیریاں کجھ نہیں لگدیاں تے میریاں لگدیاں نا۔ میں ہن لے کے وگ جاساں مڑ۔ میری ہن ایہہ کجھ وی نہیں لگدی، نہ ایہہ تے نہ او لگدی اے۔ اچھا۔ ہاں۔ ٹھیک ہے۔ انہاں لے جا، میں توں پہلے لے جا۔ اگوں تیاری کر، تیاری کر، تیاری کر، میں تیاری کر، کسان دی ہوئی ہے۔ اچھا، اچھا، کسان دی ہوئی ہے۔ توں چپ کر، چپ کر۔ امی دا کی قصور ہے؟ کیوں لے کے آندے ایتھے؟ تے میں اس وجہ توں لیاندا بھئی ابو تاں کم تے گئے ہن، چلو میرے کول رہسی، اُتے وی تاں کلی رہندی ہے۔ اوئے ابو تے کم تے گئے، او میرے کول نہیں رہ سکدی، او میں تیرا کجھ نہیں لگدا، اج رب دی ماری آ۔ جیہڑی تیری سوانی، او کیہڑی کار کردی امی نال؟ اچھا۔ مامی ساڈی۔ ایہہ تاں تہاڈے نال سلوک ورتدا پیا ماسی۔ ایہہ تے چنگا نہ ہی۔ ایہہ تے والگا میں آ گیا۔ انہاں تے میں تلا میں آکھیا، میں یار ایہدے نال بہت پیار کریندا، اینوں تے چمدا، اینوں تے چٹیندا۔ توں تے میں ایہو ہی آکھنا ہی، والگلے اتوں میں آ گیا۔ پتہ مینوں لگ گیا ہن تہاڈے نال کی سوہنا سلوک۔ اوئے اگاں چل، ویہدی کی بلا، میں کائی بلا مرساں۔ چل اگاں، اگے لگ۔ چل اگاں۔ ملنگی تیلی لاونا۔ تیلی لا کے آیا کھلوتا، مڑ کسے دا گھر اجاڑی آمنا۔ کہندا۔ توں ایویں بس کوئی گل ہووے یا نہ ہووے، توں ایویں مچھری بیٹھی ہونی ہے۔ کدے آندا پیا تے کیندی گل کردا آمنا ہے؟ کہیں دی گل کریندا آمنا کہ ہن نواں نہیں چن چڑھ گیا۔ کیا نواں چن چڑھ گیا ہے؟ او جیہڑی فرزانہ ہے، فرزانہ، بھرا دے بوہے تے نہیں گئی نیوندی، او لگی گئی دھی دے بوہے تے۔ اوہدے دل وچ بے ایمانی آئی، او فون کریندی پئی آئی ہے نادیہ دا بیلی آل۔ او خدا دا ناں ہے ملنگی، کی خیر تاں ہے؟ میں آپ اکھیں نال ڈٹھا، جیہڑا او نہیں سوہنا جیہا چھوہر حیدر او۔ حیدر او؟ ہاں، او آنٹی جی لے کے بیٹھی آئی اونوں۔ او میں گل احمد شیر نوں کر چھڈی۔ او خدا دا ناں ہے ملنگی، تینوں موت کنجے، او آنٹی دے پتراں جیڈا او چھوہر ہے گیا۔ تے اس چھوہر دی شادی ہوئی، اس دے دو بال ہن، او اپنی سوانی نال اتنا پیار کریندا، اس نادیہ نال کی گل کرنی آ؟ او توں چا گل ہوئی تے سارے چا گل ہن۔ توں چا گل ہے، میں سارے رنگ ویکھے تے میں احمد شیر نوں کیتی۔ ویکھ نا، کیڈا چنگا انہاں دا رشتہ، انہاں نوں وی نوں بخشدا پیا، تینوں رولا کی، تینوں کی لبھدا ہے؟ تیرے ڈھڈ اچ پوے پیڑ جناب، جو ڈھڈ اچ پوی پیڑ، ایہو تو تینوں میں گل کیتی آئی، میرا گزارا نہیں ہوندا، میرے ڈھڈ اچ باہر گڑبڑ شروع ہو جاندی، جتنا تے میں کسے نوں گل نہ دساں۔ اچھا، احمد شیر نوں وی دس۔ دس چھڈی اے گل۔ ہن وسدے تے پئے وسن نا مڑ تاں گل۔ او وسنے کدوں ہن؟ توں تاں اجاڑ کے آیا۔ تے میں چنگا کیتا ہے۔ انہاں تے لانا کی ہے؟ توں تاں پہلے مینوں اے دس، ہن او توں دا گھر اجاڑی کھلوتا، او توں ماں تے دھی نوں لڑائی کھلوتا ہے، او توں حیدر نوں وچ گھتی کھلوتا، توں کروں کی ہے؟ حیدر دا کوئی کم آئی؟ گھر اونوں واہ کائی نہیں لبھدی۔ دمی تے شام تے کتے دے پلے آٹا تاں بنھو ہویا ہوندا، نہ بڈھڑی پوے نہ تے نہ کوئی لوی پوے تاں۔ اوے ملنگی، تینوں شرم کوئی نہیں آندا؟ تیرے منہ تے داڑھی ہے گئی۔ او اوندا پترا جیڈا، نالے گواہنڈ اوندا گھر ہے، جے آ گیا تے کی ہو گیا ہے؟ اللہ مرے، انج بوہے گواہنڈ گھر ہوندا جویں او بنائی ودا گھر۔ سرو چسکیاں دے مگر جاندا ہے، نادیہ نال گلاں کریندا۔ توں مینوں دس، توں جو دمی نکلدا تے شامی آمنا، توں کیہدے چسکیاں تے نکلدا؟ میں اے بھیڑا کیتی ودا؟ او چنگا لا، جیڑھا میں کم کیتی ودا، ویکھ تیں سارے نے شاباش گھتیندے پئے، ملنگی چنگا چار گھر اجاڑ کے گھر ہوندا۔ شاباش کوئی نہیں گھتیندے، لعنت گھتیندے نوں تینوں وی تے نال مینوں وی۔ تے اینوں گھتیندے مینوں، میں تے اگلیاں نے میں چنگی گل پیا کرنا سوہنا۔ اے کم تے لگو۔ اوئے تے میں ہک گل دس لواں، جے اگر انہاں دے گھر خراب ہوئے نا، تے تیرے نال میں او کار کرنی ہے نا، جیڑھی کدی وی نہیں۔ تے اپنیاں نیتاں توں خراب ہونے نے کہ میں خراب ہونا؟ تے اوئے توں تیلی لائی کھلوتا، انہاں دیاں کیڑیاں نیتاں نوں؟ تے کدی ماواں وی دھیاں دے ایہہ کم کرائے نا؟ اوئے ہاں۔ او شالا بوڑ جاوی جناب چو، بوڑ جاوی، میرا کول ہی نیوند کیتی کھلا، توں ٹکے نیوند تیرا۔ گل سن، اے دس، او جو ماں دھی دا فون کرویندی پیا تے کدے بلادری نال گل کرویندی پیا سی، رشتے دار کوئی نہیں انہاں تے۔ ایہو تاں گل اے، میں آنا سارے کناں نال، ہن میں جیڑھی احمد شیر نوں لائی ہے نا، ویکھ رنگ ملنگی دے ووڑ چڑھنا ہن ویکھ۔ شام توں پہلے جیڑھا میرا گھر اجڑ جاونے۔ او ملنگی، خدا دا ناں، کیوں میں کور گھتی ودن؟ اے گھر تاں اگر وگڑے نا تے تیرے نال تے میں مڑ گل کریساں۔ او، میں حیران پریشان اس کاجل توں۔ اے کاجل میں تاں مڑ جدوں گھر وی سنگاں تے چا لیندی وی دانتی نہ ہوندی تاں۔ ملنگی، اے کھاتا چنگے، اسے کھاتے تے لگا رہیو نا، تے خدا دا ہی دیوندار توں ہوسیں۔ مگروں لتھی اے نا، گھر دے وچ سکون، شانتی، امن۔ ایں میں آنا گیا ہوٹل توں، 100-200 دی روٹی کھادی، چپ کر کے آ کے نا نکیاں ڈھال کے سائیں گیا، نہ کوئی فکر، نہ کوئی فاقہ۔ نادیہ، نادیہ بہن ودی ایں؟ منحوس دا ناں لیندی پئی اے۔ کائی نہیں ودی، اور چھوہرے لگی آ۔ السلام علیکم بھائی۔ خیر ہے چھوہرے، ٹھیک ہے؟ وعلیکم السلام۔ ٹھیک بھائی، بہہ جاواں؟ بہہ جا۔ نادیہ کوئی نہیں ودی، کدے گئی ہے؟ نادیہ مگروں لہہ گئی ہے اس گھروں۔ کیوں؟ اللہ نہ کرے۔ چکا چھٹ گیا نادیہ توں۔ چھوہرے، اس گھر دے وچ وڑی ہے، کیڈا سکون تے خاموشی آ۔ بھائی، مینوں تاں اس گھر وچ کوئی نہیں سکون نظر آندا پیا، بھرجائی ہوندی ہے۔ میرے دل توں پچھو، میرے دل توں پچھو۔ اتنا میں نا سکون میں زندگی دے وچ حاصل ہی نہیں کیتا، جدوں دا اتھوں کوڑ کوڑ نوں میں کڈھیا، ماں دھی دوواں نوں مگروں لاہیا۔ اے بھائی، مینوں دسو، تہاڈا کتنا جوڑ پیار آہی تے ہکے واری تہانوں کی ہو گیا؟ کیہڑی اوندی ماں رڑیاں کڈھ چھڈیاں میریاں تاں۔ آپ ہی غلط آ، اگاں دھی نوں ہی غلط کماں تے لا دتوس۔ ایتھوں بھج وگدی ہے دوئے دن اوتھے، ادوں اوندے بیلی سدا کے اوندے نال میٹنگاں کریندی ہے۔ مڑ اللہ کیتا، میں اونوں لڑاں روز، او بھئی ادے نہ گئی کر، ادے نہ گئی کر۔ اللہ کیتا اس ماں نوں ہی تے ہی سدا لیا۔ ایتھے مڑ فوناں تے شروع کرا دتوس کم، بھئی اے لگا آپ گرڑا لا لا۔ بھائی، کیوں ملکھاں دیاں گلاں تے لگ؟ ملنگی اپڑ گیا نا۔ ملنگی تہاڈے کناں تے اپڑ گیا، مینوں سمجھ لگدی تے پئی۔ ملنگی غلط گل کیتی ہے، اس مینوں ثبوت پروف دتے نے، اس آکھیا ایں جے، ایں فلانا بیٹھا ہویا۔ او بھالا، مینوں اے دس، گھر دے بھانڈے دا تاں پتہ ہوندا نا۔ او میرا گھر والا ہے تے مینوں اوندا پتہ ہے، اس کتنے گھر اجاڑ چھڈے نے، او کوڑ مریندا ہی نے۔ کیوں اوندی گل تے یقین کر جاندے ہو؟ کی آہندی پئی ہے چھوہر توں؟ گھر والے دی شکایتاں جوڑی بیٹھی ہے۔ او میرا بھرا، ہن میرا گھر والا جو ہے کوڑا تے میں اوندی کیویں تعریفاں اتھے بہہ کے کراں؟ او میرے ول تاں خوش ہو کے گیا، اج میں مشیر دا وی اجاڑ کے آیا کھلوتا، میں تاں ہی آئی ہاں۔ پر ایتھے او فون تاں میری سوانی کریندی گتی آ۔ او میرا بھرا، او فون کتے کسے رشتہ دار نال او ویسے گل پئی کردی ہوسی۔ اے تاں نہیں مطلب بھئی او بیلی نال اوندی ماں گل، ماواں جیڈیاں وی گندیاں ہوون، آخر دھیاں نوں اس کم تے تاں نہیں نا لیندیاں۔ توں تاں پہلے مینوں اے دس، او کوئی 100 چوں ہک ادھی ہووے جیہڑی انج دی ہووے، لیکن انج ماواں نہیں کریندیاں۔ میں تاں مڑ اونوں بھجا چھڈیا، میں کہ میں تے طلاق دے چھڈساں۔ بھرا، کیڈا پگلیواں کیتا ای۔ اب چنگا بھلا چھوہر تے تیرے تاں کول ہی نکل گیا۔ تے اے مڑ تیرے گھر والے دی کوئی اے چنگی گل ہے جے مڑ اے اس اے کیتی ہووے جان بوجھ کے یا اے غلط کیتی ہووے؟ نہیں، مینوں اے دس، تینوں اوندی اگے بھل آہی؟ تینوں اوندا کوئی نہ پتا؟ آہندا تاں ہا ملوکھو، پر مینوں اوندی گل صحیح صحیح لگی ہے۔ میں آکھیا بھئی اے ماں ایندے نال کیوں سوچڑی رہندی ہے؟ اسے توں آہندن بھئی حرام مٹھا ہوندا ہے۔ کوڑ ہمیشہ سچ لگدا ہے تے جیہڑا سچ ہوندا ہے، او تاں کسے نوں سمجھ ہی نہیں آندا۔ او میرا بھرا، اس تیرا گھر برباد کرنا، او کردا پیا تے میرا نہیں دل آہندا بھئی ایڈی سوہنی تیری سوانی، اتنا تہاڈا جوڑ پیار ہو، ایڈیاں شوقاں نال تسی شادی کیتی، ہن نکی جہی گل جیہڑی ہے ہی کائنی نا، اس پچھے توں اونوں چھڈ دیویں تے کیڈی غلط گل ہے۔ اچھا، ٹھیک ہے، میں کو کر لینا۔ توں کوئی نہ کر، توں انج کر، او جا اوندے ول تے جا کے اوتھے ویکھ تاں سہی، او کیہڑی او دھی کول بویندی ہے ماں بیلی، انہاں نوں ویکھ تاں سہی۔ کسے دیاں گلاں مگر نہیں لگیندا بھرا۔ تے جا کے اپنی سوانی نوں ویکھ، غلط ہووی تے اتھے طلاق دتی آویں، جے صحیح ہووی تے اونوں گھر لا آویں۔ ٹھیک ہے چھورے، جا۔ ہاں۔ لا آوساں میں اونوں، جا۔ لازمی جاویں، ہن مڑ ہور کوئی نہ ذہن رکھی بیٹھا ہوویں گلاں۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ پریشان نہ ہو۔ اے بھائی چنگا نہیں اس ملنگی کیتا۔ جے ملنگی اے جان بوجھ کے حرکت کیتی ہے، تے میں ایندے کولوں اے پورے پورے بدلے لیساں۔ ایتھے مرو، ایتھے مرو تے ٹنگی۔ ماموں، کی ہو گیا ہے؟ کی ہو گیا؟ بڈھڑی سوانی ہے تے اونوں دھکا دے چھڈے۔ میں تیرے منہ تے الوتھا مریساں۔ کیڑی وجہ توں پر؟ تیرا گھر برباد کر کے نہیں آ گئی ہن؟ اس دا کیڑا قصور ہے؟ اس میرا کتے گھر تے کیندا قصور ہے؟ احمد شیر کیندا ناں پیا لیندا ای؟ احمد شیر نوں تاں شروع دن توں میری ماں چنگی کوئی نہ لگدی۔ کیوں؟ اے ہی اوندے ناں دے گیت گاندی رہندی ہے۔ تے اج تاں اوندی وجہ توں اس میرے تے ہتھ وی چایا ہے۔ تینوں پتہ نہیں احمد شیر تے کیوں گیت گان، کی ڈٹھی احمد شیر کی؟ تے احمد شیر ٹھیک ہے نا، غلط نہیں ہے۔ غلط نہیں ہے؟ نہیں ہے۔ تینوں تو غلط سمجھدا ہے نا۔ بس اوہدا اپنا جو کردا کری رکھے، لیکن میں اس گھر چوں ہلنا ہی نہیں ہوں۔ ایتھے رہنا نہیں، جے بہوں شوق ہووی نا، تے میرے گھر ٹنگی جاویں۔ تے تیری رن جیڑی کار کردی آ۔ ہاں، ہائے، میری رن دا کیلا تینوں دکھ لگا ہویا۔ احمد شیر دا دکھ کوئی نہیں۔ جا ماواں دھیاں دوواں نوں بھجا چھڈیا۔ میری رن دا دکھ۔ اچھا، کوئی گل نہیں۔ میرا بھرا، احمد شیر دے بارے نہ کوئی ایسی غلط گل نہ کیتی کر۔ کمال ہے بھرا، او حال ہے، او جیڑی بھرا نوں پراں پئی کریندی تے احمد شیر نوں اگاں پئی کریندی۔ تے صحیح ہے، میرا جوائی ہے، میرا پتر ہے۔ میں اس نوں اگاں ہی رکھنا، کوئی نہیں پچھاں کرنا۔ سارے تسی چل جاؤ، او اک ہی کھلا رہوے نا تے مینوں اوہی بڑا پیارا۔ اے شکر ہے بھائی، الحمدللہ، توں میں سن کے آ گیا۔ کی رولا گھتیا تے کی رولا گھتیا ہویا نے؟ جیہڑا رولا گھتیا، آ تیری رن گھتیا ہویا تے میری اے بہن جیہڑی ڈین اس گھتیا ہویا۔ اے دسو بھئی تیری شکل شکل کوئی نہیں؟ ہیں؟ بھئی توں اے بھرا دے بوہے تے جانا کہ اوتھے جا کے بہہ رہی ہے تے چھوہر نوں وی لے کے وگ گئی؟ مینوں چھوہر لے کے گئی ہے اپنے گھر، اس آکھیا، امی میں تینوں کلیا نہیں او تینوں لے گئی تے توں وگ گئی، تیرا عقل نکل گیا۔ کی ہو گیا، چل گئی ہاں۔ کی ہو گیا؟ ہن دھکے مار کے تو من کڈھ چھڈیا ہے۔ کی ہو گیا؟ چلی گئی تے مڑ کی ہے؟ صحیح ہو گیا، صحیح۔ ہن پڑھے سنے دا ثواب سارا تیرے ملے ہوسی۔ اے لعنت تیرے سر آونی ہے، اے لعنت تیرے منہ تے آونی ہے۔ آ وی رس کے آ گئی ہے ہن، اس کڈھ چھڈیا ہے۔ صحیح ہو گیا۔ ہاں۔ واہ، شاباش، شاباش، ایہہ چاہیاں نی۔ اوندے نال کی ہے ساریاں نوں؟ کی؟ امی نال گل کوئی نہ کر۔ میں اس کولوں السلام علیکم۔ اس دے نال گل۔ چاچا، کی حال ہے؟ آنٹی، کی حال ہے؟ ٹھیک۔ تے دعا، نادیہ بہن، تینوں کی بنیا؟ کیوں پریشان کھلی ہے؟ رس کے تے نوں آئی؟ نہیں، حیدر بھائی۔ بھائی احمد شیر، کی حال ہے؟ خیر ہے۔ جناب ہوری کدھر آ؟ جناب ہوری کدھر آ؟ الحمدللہ۔ جناب ہوری کدھر آ؟ میں اپنی بیوی لین آیا۔ کیہڑی بیوی تیری؟ توں میری بیوی ہے۔ اچھا، میں تیری بیوی ہاں؟ او توں تاں مینوں دھمکیاں لا کے کڈھے، میں تینوں طلاق دیونی ہے۔ بس کسے گھٹیا انسان مینوں ورغلایا ہے تے مینوں اس اتنا خراب کیتا نا، اتنا ذہن خراب کیتا اس نا تیرے بارے تے۔ میرے بارے صرف نہیں، میرے تے حیدر دے بارے۔ جویں او گھٹیا ہے نا، ساڈی واسطے اونجھ توں وی گھٹیا۔ بھائی، کوئی سوچ سمجھ کے گل کرو، میرا جوائی ہے، میرے بوہے تے آیا۔ میں تیرے منہ تے لوتھا مریساں، اجن جوائی دی غلطی۔ میری ماں آ ویندی پئی، میں تیرے پیر پھڑدا۔ نہیں میرا پتر۔ میتھوں غلطی ہو گئی، میں تیرے نال وی نا غلط الفاظ استعمال کردا رہیا۔ سس تاں جیہڑی ہوندی ہے نا، او ماں ہوندی ہے تے ماں دا درجہ رکھدی ہے۔ لیکن میں بہت گھٹیا گھٹیا الفاظ تیرے بارے استعمال کیتے نے۔ لیکن وہ توں ہے جس جوائی نوں اج تائیں غلط نہیں آکھیا۔ جوائی بھاویں جو کجھ آہندا رہیا، جوائی بے شک ماں دے سامنے دھی دی بے عزتی کردا رہیا، لیکن تساں اج تائیں میرے خلاف نہ الفاظ بولیا تے نہ کدی سنیا۔ میں من گیا کہ ساریاں ماواں غلط نہیں ہوندیاں، کوئی کوئی ایسی غلط ہوندی ہے، سب ایک جیسی نہیں ہوندیاں۔ پر میں ایہہ وی من گیا، تیرے ورگی ماں کسے دی وی ماں کوئی نہیں ہونی۔ تے باقی تیرے ذہن وچوں میں ہک ہور وی گل کڈھ چھڈاں۔ اے جیہڑا کھلوتا ہے نا، اے میرا بھرا ہے تے سکا بھرا ہے۔ نادیہ، میں بے شک میں اتھے بھرا کوئی نہ نا، اس مینوں بھرا بن کے وکھایا ہے تے میں اینوں بہن بن کے وکھایا ہے۔ اس دودھ پیتا ہویا ہے فرزانہ دا، جیندے تو ناں لیا ہے۔ اچھا، ایک غلط فہمی ہوئی ہے تے دور ہو گئی ہے، ختم ہو گئی ہے۔ شکر الحمدللہ، اجڑیا نہیں۔ میری سنے نا، کوئی وی ایرا غیرا ہوسی، تینوں ورغلیسی تے مڑ توں اوہدے دی گل تے لگ جاسی۔ بس نہیں لگنا چاہیدا۔ جتن تائیں اپنی اکھیں نال تے اپنے کناں نال سنو نہیں نا، اتن تائیں کسے دی گل تے یقین نہ کرو۔ نہیں تو ہن میں اوہدی گل تے یقین کر کے تے میں تو فیصلہ کیتی کھلوتا ہاں کہ میں نادیہ چھڈ دینی ہے۔ بھائی، میں تاں پہلے اس گل دا پتہ ہی کوئی نہ بھئی ایہہ مسئلے چلدے پئے ہن، میں تاں ہن تہاڈی گلاں توں ایہہ گل حیدر پتر، میں دسنی آں، جدوں آپاں بیٹھے ساں نا، چاہ میں پکاندی پئی سی، ملنگی آیا ہی۔ او کتا ملنگی۔ بالکل، بالکل۔ اوہنے جا کے ایہدے غلط گل کیتی ہے بھئی ایہہ ماں جیہڑی ہے نا، دھی دی گل کراندی ہے حیدر نال۔ میں دسدا، ماواں دھیاں دی محبت حد توں زیادہ ہا۔ میں نلکے اڈے تے ہک ماں دھی دا ایویں طرح پیار ویکھیا۔ او ماں دھی دے سنیہے دیندی آ تے دھی ماں دے سنیہے دیندی آ۔ اتھوں آ کے مینوں انہاں دی محبت تے وی شک ہون لگ گیا۔ میں آکھیا بھئی ایہہ کدے نہ کدے ایہہ وی ماواں دھیاں ایہہ کار کریندیاں تے اسے حالت وچ ہن۔ بھئی ماں دھی دے سنیہے دیندی ہے تے دھی ماں دے دیندی ہے۔ میں اس تے نا بے تکے ایویں الزامات لاون لگ گیا۔ نادیہ، میں بڑا گنہگار ہاں۔ لیکن بھائی، پنجے انگلی برابر تے نہیں نہ ہوندیاں۔